اس مہینے دے اندر حج دا رکن ادا کیتا ہوا نا 9 ذی الحج اور 10 ذی الحج قربانی کیتی ہوئی، لیکن ان 3-4 دنوں دا اصل عمل اس مہینے دے اندر جڑے اصل عبادت دے دن نے اس مہینے دی مناسبت دے نال وہ حج اور قربانی، پورا مہینہ حج نہیں، پورا مہینہ قربانی نہیں، اور وہ حج اور قربانی دے دن 3 حج اور قربانی دے دن بنیادی طور پہ حج ہی بھاویں 45 دہڑے اتنے پہلے لگ گئے، لیکن بنیادی طور پہ حج میدان عرفات دے اندر جڑا مین رکن فرض تے قربانی، باقی شیطان دیاں کنکریاں ہو گئیاں، مزدلفہ ہو گیا، یہ سارے معاملات جڑے بھی اس پورے مہینے 29 دا ہوے یا 30 دا ہوے، 29 اور 30 دہاڑیاں دے وچو یہ جڑا مہینہ اللہ کریم نے فرمایا دہاڑے 2-3-4 ان، قربانی ایک دہاڑے، حج ایک دہاڑے، تے یا اللہ باقی فرمایا باقی 29 دہاڑیاں نو انہاں دہاڑیاں دا پڑوسی ہون دی وجہ تو اساں عزت دے جو، فرمایا حج ایک دہاڑے، قربانی ایک دہاڑے، یا اللہ تے چن چڑھدا ونجے تے اے مہینہ اس طرح اللہ ادیاں اس طرح حدیث وچ پڑھو تے دی عبادت دی شان حدیث وچ پڑھو، ادا مقام پڑھو تو ان لگ سی بھائی پتہ نہیں اللہ نے اس مہینے نو کتھے شان اچھی دے چھوڑی، یا اللہ پہلی نو تا کچھ نہیں، دوئی نو کچھ نہیں، تری نو کچھ نہیں، چوتھی نو کچھ نہیں، چودھویں نو کچھ نہیں، اٹھارویں نو کچھ نہیں، بویں نو کچھ نہیں، نہیں تے اللہ نے فرمایا چند نظر آمن تو لے کے تے اگلے مکدے تائیں سارا مہینہ عزت آلا، سارا مہینہ عزت آلا، سارا مہینہ حرمت آلا، تے اس مہینے دی مصطفیٰ کریم نے فرمایا جڑا اس مہینے دے اندر اگر او بندہ اس مہینے دے ابتدائی ایام دی عبادت دی شان دا انہوں پتہ لگ ونجے، روزے نفلی دے مقام دا انہوں پتہ لگ ونجے، ساری زندگی دے نفلی روزے دا مقابلہ نہیں کرے نے، فرمایا انج نہیں، گل اصل چے اس مہینے دے وچ دوئے دیاڑے اجائے، اس مہینے دے وچ دوئے ترے دیاڑے اجائے جڑے بہوں اچھی شان آلے، جڑے بہوں اچھی شان آلے، تے ہن ہک ہی چند دے وچ دوئے ترے دیاڑے اچھی شان آلے ہوئے نا، تے انہاں دے جڑے اوارڈ گوارڈ پڑوسی بھی ہدو تے دا ہدو، فرمایا اے ساڑی شان دے لائق نہیں ہے کہ انہاں نو عزت نہ دے ماں، اساں وچ دوں نو عزت دیتی ہے تے اودیا گواڈیاں سارے نو پچھو اگو عزت دے چھوڑ، یہ او عقیدے دا پوائنٹ ہے، ذرا غور نال سمجھ لے ہو سی تساں، جے اگر دن دی اہمیت ہے، دن دی اہمیت ہے کہ مہینے وچ دو دہاڑے ایک دہاڑا عزت والا ہوئے، مہینے دو دہاڑے یا ایک دہاڑا عزت والا ہوئے، رب باقی 25-26-27-28 دہاڑیا نو بغیر کسے رکن دی ادائیگی انہاں دے وچ ہوئے تے رب انہاں نو بھی انہی ہار دی عزت دے چھوڑے، رب شان دے چھوڑے، بیت اللہ شریف مینوں علم نہیں بھائی کتنے بھائی کتنے دی ہو جائے، گھر کوٹھا مکان 20x20 ہوئے، 40x40 ہوئے، 100x100 ہوئے، مکان تو وہ ہک ہی ہے، مکان اللہ نے فرمایا مکان ہک ہے، پر جہاز دے وچ چڑھیا ہویا جڑے ویلے حد پاکستان دی تے عرب شریف دی حد دے اتے اپڑ سے جتھے میرے رسول نے حد بڑھائی ہے باؤنڈری، فرمایا اتھاؤں دی عزت شروع کر لے سے، یا لاکابت جبوں اگا کھلوتا 4 درائے حالے اگا، کیوں بھائی حجیوں 4 دالے اگا رائے، تے اسلام آباد ہو تو وضو کر کے دی محراب بن لے، احرام بن جے تو نیا بندہ تا جہاز دے وچ اعلان ہو سی بھائی ہو جا ٹپ دے پیا ہے بھائی، سارے نیت کر لو احرام بنو، یا اللہ اتنے میل پہلے، فرمایا گل انت نہیں ہو کمرہ تا تھوڑی جی جاتے،
کمرہ تا تھوڑی جی کمرہ تا تھوڑی جی جاتے پر اُدے پڑوس دا بھی تا خیال رکھنا ہے نا، اُدے پڑوس دا بھی تا خیال رکھنا ہے. اللہ اکبر، جے رب اس دن دا خیال رکھدے ہویا سارے پڑوسی دیاڑیاں دا بھی خیال رکھے، اپنے گھر دا خیال رکھدے ہویا سارے پڑوس دا خیال رکھے، حدود دا خیال رکھے، فرمایا اٹھاؤں گے رام من کے عزت دا سلام شروع کر دے، ہالے تکنا تے بہو بعد اچے ہالے تکنا تے بہو بعد اچے، او جدے بھی احترام کر، جہاز اچ بھی کر، اپنے ہوٹل تے بھی کر، اپڑ سے تاپے بعد دے اندر مکان تے اگا ہے، اتنی وڈی احترام دی حد مقرر کیتی اور احترام دی حد دی اور کوئی وجہ نہیں، فقط وجہ ہے وہ بیت اللہ شریف، بیت اللہ شریف دا احترام ہے، اس دے وچ حاضری واسطے جا رہے، اس سارے حدود دا احترام ہے، جے گھر دی وجہ تو گھر دی اتنی وڈی حدود دا احترام ہے، تے نو دہ ذی الحج دی وجہ تو پورے مہینے دا احترام ہے، تے جس جا دے اتے میرے کریم رب دا اگر اور سونے رسول دا کوئی سچا سچا غلام اور بندہ حقیقی معنی دے اندر ادا لگدا بیٹھا ہوئے، صرف اس دا حیا نہیں ہونا، ادے پڑوس دا بھی حیا ہونا، ادھے پڑوس دا حیا ہونا، اس نگری دا حیا ہونا، اس پورے پڑوس دا لحاظ رکھے ہوئے، اگر نہیں تو پھر پورا مہینہ کیوں احترام والا؟ اس واسطے اے عقیدہ، اے ذہن، اے سوال آج دے دور دے اندر نہایت ضروری نے، جے رب کریم جس تن تے میں نہ کیا بھئی کافر پڑوسی دا بھی لحاظ رکھ، تے وہ اپنے یار دے پڑوسی دا لحاظ نہ رکھ سی، تو ان جملہ آج بھی نہیں سمجھ آیا جڑا میں آج سان نسا کیا با تیرا پڑوسی کافر بھی ہوئے تے اس کافر پڑوسی دا بھی لحاظ رکھ، کیونکہ تیرا وہ پڑوسی ہے، تے رب کریم دے یار دا جڑا پڑوسی ہوئے، رب دے سنگی دا جڑا پڑوسی ہوئے اُدے پڑوس دا، اُسنو اپنے پڑوس اپنے یارہ دے پڑوس دا کوئی خیال نہیں، ایک ہے عقیدہ دسیا تا جس توان دسیا پڑوس دا لحاظ، اُسا کیا سا میں منے نہ منے تیرا پڑوسی ہے، میں منے نہ منے میں نہیں مندہ تا میرا معاملہ ہے نا، تیرا تا گواڑی ہے نا، ہائے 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 ہائے.